الرحمن الرحیم الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی اشرف الانبیاء والمرسلین سیدنا وآلہ طیبین الطاہرین المعصومین اما بعد فقد قال سبحانہ وتعالی فی کلامہ المجید بسم اللہ الرحمن الرحیم یوم ندعو کل اناس بامامہم صدق اللہ العلی العظیم صلوات بر محمد و اہل بیت محمد. عزیزان گرامی قدر آج 25 شوال المکرم ہے اور ایک روایت کے مطابق حضرت امام جعفر صادق علیہ السلام کی شہادت ہے. اللہم 15 شوال المکرم بھی سرکار دی شہادت دا دن ایک تاریخ دے مطابق اور ایک روایت دے مطابق 25 آج شوال ہے اے مولا جعفر صادق علیہ السلام دی شہادت دا دن ہے. جڑا ایران ہے اتھے آج سرکاری چھٹی ہے، آج جو اس دن منا رہا ہے شہادت دے حوالے نہ. ایک عشرہ بھی اتھے منایا جاندہ ہے، وہ 15 تو شروع کر کے 25 تک ہے. اس دورانی ہے 6ویں امام دا تذکرہ کیا جاتا ہے. میرے محترم سامعین 12 امامہ چوں یہ ساڑھے او امام نے جڑے ساڑھے واسطے اس ویلے وجہ تعارف نے. اس ویلے پوری دنیا دے مسلمانہ وچ جڑا سی بحثیت مسلمان زندہ وہ اس امام دی طفیل زندہ، اس امام دی وجہ اذان ہو رہی صلوات اللہم صلی علی محمد. میں عرض کر رہا سا کہ 6ویں امام 12 امامہ جو ایسے امام نے اس ویلے ساڑھا تعارف اس امام دی وجہ تو پوری دنیا اچھ موجود ہے. دنیا وچ ساڑھا جڑا تعارف ہے بہت زیادہ پراپیگنڈا ساڑھے خلاف کیتا جاندہ ہے. کدی سانو کافر ثابت کرن دی کوشش کیتی جاندی ہے، کدی سانو مشرک ثابت کرن دی کوشش کیتی جاندی ہے. ماتم تے عزاداری دی وجہ تو کدی سانو بندیاں دے نے نہ آپ ہی قتل کیتا ہے اور آپ ہی اپنے گناہ پہ بخشوان دے. کدی بندے مشرک ثابت کر دے نے، کدی بندے سانو کافر ثابت کر دے نے، کدی لوگاں دا زور لگ جاندہ سانو یزیدی ثابت کرتے. لیکن اس ویلے اسی جڑا سر چک کے جی رہے ہیں وہ فقہ جعفریہ دی وجہ تو جی. الحمدللہ ساڑھی ایک باقاعدہ فقہ موجود ہے اور دانا فقہ جعفری ہے. سعودی عرب اور انہاں عرب ملکاں وچ فقہ 4 ہیں. انہاں دیاں فقہ حنفیہ، فقہ حنبلیہ، فقہ مالکیہ، فقہ شافعیہ اور ایک فقہ جعفریہ 5ویں فقہ ہے. پاکستان ہی 2 ہی فقہ نے زیادہ مشہور. اخبار تری ہر روز ٹائم آؤں ہے نماز داؤ دے تری فقہ حنفیہ لکھیا ہوں اور فقہ جعفریہ لکھیا اخبار تری. رمضان گزرے ہے ہر روز صبح روزے دا ٹائم رکھن دا افطار کرن دا ہوندا سی فقہ حنفیہ دے مطابق اور فقہ جعفریہ دے مطابق. یہ دا مطلب ہے الحمدللہ اسی ایک فقہ رکھنے ہیں اور فقہ دی وجہ تو اسی الحمدللہ مسلمان ہیں اور مسلمانہ وچ ساڈا مقام ہے کہ ساڈی فقہ ہے اور فقہ دا نام فقہ جعفریہ ہے. میرے محترم سامعین پڑھے لکھے بندے سانو کافر اس واسطے نہیں آندے کہ وہ جان دے ہیں کہ کافران دی فقہ نہیں. فقہ جدوں ہوندی ہے مسلمانہ دی ہوندی ہے. ساڑھی ایک باقاعدہ فقہ ہے جدا نا فقہ جعفری ہے. میرے محترم سامعین بورے والا ایک شہر ہے جڑا بندہ لاہور رہندا ہے انہوں بورے والے دا پورا پتہ کوئی نہیں کہ دا بازار اگے جا کے مک جاندا ہے اگوں کی آوندا ہے اتھوں مجھاں دے سنگل کتھوں لبدے نے برفی کتھوں ملدی ہے
लाहौर वाले बंदे नूं पता नहीं, बूरे वाले दे बंदे नूं पता होना चाहिए। जिहड़ा है बूरे वाले दा ते बूरे वाले नूं नहीं जानदा, उन्होंने बूरे वाला रहन का हक नहीं। मैं प्याना बूरे वाले का बंदा बूरे वाले नहीं जानता वो की शै की, वो लेला है, वो बकरा है। वो बंदा अगर इंसान है तो इंसान लेला नहीं पता मैं किहड़े शहर च रहना, बकरा भी नहीं पता। तुसी ध्यान रखो दरवाजे का, मेरी खैर सला मैं तो इत्थे ही होना ना रोज, मैं तो इत्थे लगा फिरना तुहाडे कोल ही। इत्थे बूहे का ध्यान रखना तुसां, बाकी छड्डो सारियां गल्लां, मैनू छड्डो मैं की पे गल करना, की मैं बयान ना, ये किहड़ी गल है, मेरी मामूली गल, उसका ध्यान रखना तुसीं। मेरे मोहतरम सामईन, बंदा बूरे वाले का होवे, बूरे वाले च जानवर रहिंदे ने, हैवान, जिन्हां दा मैं दो हैवानां दा हलाल दा जिक्र कीता, भैड़ियां दा नहीं कीता, छोटे गोश्त का कीता, वड्डे दा भी नहीं कीता। यानी बकरा आख्या, दुंबा आख्या, लेला आख्या। वो जिहड़े लेले रहिंदे ने बूरे वाले, उन्होंने नहीं पता भी असी बूरे वाला तहसील है, बूरे वाला जिला है, बूरे वाला कस्बा है, बूरे वाला किड्डा कोई। वो जेडे बाड़े च मौजूद ने उत्थे रहिंदे ने, बाहरों चोग आउंदे ने फिर उत्थे आ जांदे ने। उन्होंने कोई गर्ज नहीं कि बूरे वाले MP कौन है, बूरे वाले MNA कौन है। उन्होंने नहीं पता भी PTI के किन्ने बंदे ने, उन्होंने कोई पता नहीं नून लीग के किन्ने बंदे ने, क्योंकि उन्होंने गर्ज नहीं। जानवर ने, जानवर नहीं पता। जेडे इंसान रहिंदे ने बूरे वाले, उन्होंने पता है भी ये तहसील है, ये जिला है, इत्थे MNA कौन है, इत्थे MPA कौन है, इत्थे बैंक केड़ा केड़ा है, इत्थे स्कूल केड़ा केड़ा है, यूनिवर्सिटी है कि नहीं, ये बूरे वाले दे बंदे नूं पता है। जेड़ा बंदा बूरे वाले दा हो के बूरे वाले नूं नहीं जानता, उहदे मुतलक मैं कुछ भी नहीं कह सकता। उन्होंने सिर्फ इन्ना आना भी तू इंसान ही है। वैसे जानवर तो सारे रहिंदे ने, जानवर रहिंदे रहन, लेकिन जेड़ा बंदा यार इंसान है। मैं गुजराल नहीं ना, मेरा जिला सियालकोट है। कोई गुजराल की गल पुछनी है पुछ सकते हो, सियालकोट की पुछते हो, मैंने पता है, मेरे शनाख्ती कार्ड च मेरा असली पता सियालकोट का है। हुण जिहड़ा मौजूदा पता है गुजरांवाले का है, तो मैनूं कुछ ना कुछ तो गुजरांवाले का, चलो सारा नहीं, सारा नहीं तो कुछ ना कुछ तो पता है ना, सारा नहीं तो कुछ ना कुछ सियालकोट का भी पता है ना, तो उक्का ही पता कोई ना हो, बिल्कुल ही खबर कोई ना हो। मैं कित्थे रहिना, मैं कोई इंसान हाँ। ਇਹਦਾ मतलब जे इंसान है तो बूरे वाले रहिंदा है, तो बूरे वाले का पता होना चाहिए। लाहौर रहिंदा है तो लाहौर का पता होना चाहिए। जिहड़ा लाहौर रह के लाहौर नूं नहीं जानदा वो की है, तो जिहड़ा बूरे वाले रह के बूरे वाले नहीं जानदा वो की है। जिहदी फिका है जाफरिया होवे ते फिका नहीं जानदा वो की। मेरे लो वेख के गल करा जी, जिहदी फिका भी फिका जाफरिया होवे ते अपनी फिका नूं ना जानदा होवे, वो की है, वो फिका जाफरिया का बंदा है, खुशिया बंदा है। अल्लाह दे बंदे हो, फिका हनफिया वाले फिका हनफिया वाले जानते हैं कि हनफिया की है, तो जेडे जाफर सादक नूं जानते हैं उन्होंने तो पता होना चाहिए ना जाफरिया की। मेहरबानी, जिन्ना को तुसीं बोल रहे हो मैनूं साहब लग गया है। मैं किहड़ा पेपर लैके आया तुर फिका चो पेपर पाण लगा। वैसे ध्यान नाल जानना चाहिए फिका नूं या नहीं जानना चाहिए, इन्नी गल जानना चाहिए। मेरे मोहतरम सामईन, फिका की लोड़ उन्होंने पैंदी है जिहड़ा सरदी वाले रोज़ियां च उठिया हो, उन्होंने लोड़ पैंदी है, तो शाम को उन्होंने लोड़ पैंदी है जिस रोज़ा रखिया हो। अगली गल है वुजू की लोड़ उन्होंने पैंदी है जिस वुजू करना होना, तो वुजू करना उन्हें में जिस कुरान पढ़ना या नमाज पढ़नी। इन्हां सारियां गल्लां दा पता होना चाहिए। मेहरबानी करो, बच्चे जमण का पता है तो गुसल का पता नहीं होना चाहिए। बहुत शुक्रिया। वैसे जी नस्ल है ना, नस्ल जानवर भी बढ़ाते हैं। ऊंटां दे बच्चे ऊंट होंदे ने, लेलियां दे बच्चे लेले होंदे ने, नस्ल उन्हां दी भी होंदी है। नस्ल बढ़ाना कम नहीं, नस्ल बढ़ाना कम नहीं, वो जानवर भी बढ़ाते हैं। कम से कम जिहड़ा बंदा शिया ते मुसलमान है उन्हें पता होना चाहिए मैं जाफरी हाँ तो जाफरिया किनू कहा जाए। मौला तुहानू जज़ाए खैर अता फरमाए। ये साडे वो इमाम ने जिन्हां सानू इस वेले पूरी दुनिया ते मुसलमान असीं जिंदा रहे ना, इस इमाम की वजह तो रहे। दो सादिक ने, दुआ नूं कट्ठा मिलाइए तो सादिकैन आंदे। सादिकैन मैना दो, हसनैन, मशरकैन, मगरबैन, सादिकैन। सादिकैन मैना दो सादिक। कायनात दे वाहिद मेरा मजहब है, जेड़ा मनदा उन्होंने जिस दीन लियांदा है वो भी सादिक है, जिस समझाया वो भी सादिक है।
دوویں صادق ہیں۔ آج امام دی گل کرنی ہے، امام جعفر صادق علیہ السلام دی کرنی ہے۔ مولا تانوں جزا دے دے، جیڑی امامت دی پوزیشن میرے مذہب وچ ہے، کسے مذہب وچ وہ پوزیشن نہیں۔ امامت دا لفظ ہی ایسا ہے جڑا ساڈے مذہب نے اینوں عزت دتی، کسے مذہب نے اینوں او عزت ہی نہیں دتی۔ اس سے واسطے جننے بندے نماز لوگاں دے مذہب وچ پڑھاندے نے، لوگ انہاں نوں امام آندے نے، امام مسجد، امام کعبہ۔ کدی کدی امام مسجد تے روز ملدے نے تانوں، امام کعبہ بھی کدی کدی آندے نے۔ ساڈے مذہب میں جڑا سانوں نماز پڑھاندا نا، اسی انہوں امام تھوڑا ہی آنے، گھٹ ہی آنے، انہوں پیش نماز آنے۔ میں پیا نہ انہوں پیش نماز آنے، جڑا نماز پڑھاندا ہے انہوں امام آکھن دی بجائے اسی انہوں پیش نماز کیوں آنے؟ صرف اس واسطے کدھر امام دا لفظ اپنی اہمیت نہ کھو بیٹھ۔ مولا تانوں جزائے خیر دے، لفظ امام اپنی اصلی حیثیت وچ برقرار تے ہر بندے نوں اسی امام نہ آکھیں۔ کچھ لفظ ایسے نے جنہیں مخصوص ہو چکے ہیں۔ حضرت حسن علیہ السلام نے کسے بندے آکھیا یا امیر المومنین، فرمایا چپ رہو میرا پیو امیر المومنین۔ کسے بندے آکھیا مولا تسی بھی تھے مومنہ دے امیر ہو۔ میرے مولا نے فرمایا اسی اس واسطے اپنی موجودگی علی علیہ السلام نو امیر المومنین رکھوانے ہیں تاکہ لفظ امیر المومنین اپنی حیثیت نہ کھو بیٹھے۔ اسا ہر بندے نو امام نہیں آکھیا، ہاں حشر دی سب تو بڑی ضرورت دا نام امام، محشر دی سب تو بڑی ضرورت دا نام امام۔ میں قرآن پاک لے کے آیا، میں نے پتہ ہے میں قرآن پاک نال رکھنا پھر میں پڑھنا۔ ذاکر صاحب نال اپنی بک لے کے آئے گئے، کتاب لے کے آئے جہدے قصائد لکھے ہوئے، جڑا کاپی بھی نہیں رکھدا قرآن بھی نہیں رکھدا وہ ذہن لے کے آتا ہے، وہ دا حافظہ کمال ہے، وہ ذہن لے کے آتا ہے۔ یہ دا مطلب ہے بندے نو پتہ ہوتا ہے اوتھے جان دی کی تیاری، اوتھے جان دی کی تیاری، اوتھے جان دی کی تیاری۔ سویرے سویرے اٹھ کے صرف سکول جان والے بچے دوڑ بھج کردے نا، جنہاں سکول نہیں جانا انشاءاللہ منہ بھی نہیں تو لوڑ ہی کوئی نہیں، دوندا تو کتے جانا ہوئے۔ جدن بندے دفتر جانا ہوئے سویرے سویرے ٹھیک ٹھاک ہویا ہوتا ہے، جدن چھٹی ہوندی ہے بندے 11 بجے تک اکھاں ملدے رہندے۔ یہ دا مطلب ہے تیاری ہر بندہ جاندا ہے کہ سکول جان دی کی تیاری، دفتر جان والا جاندا ہے دفتر جان دی کی تیاری، جڑا بندہ دھرنے چ جاندا ہے۔ میرا خیال ہے فضل الرحمان صاحب نے دھرنے دا اعلان کیتا سی، پھر انہاں دھرنا ختم کر دیتا۔ ویسے انہاں لسٹ جاری کیتی سی کہ جڑے بندے اتھے آؤن احتیاطاً ریکس صابن لے کے آؤ۔ میں نہیں پتا بھی ریکس انہاں کیوں لکھے ہے، لیکن انہاں آکھیا انہاں دا خیال ہونا اچھا صاحب ریکس صابن دی گاچی ہوئے، نال ایک تولیہ ہوئے، نال جناب تہاڈے ایک لوٹا ہونا چاہیے، ایک تہاڈے کو چادر ہونی چاہیے، کوئی بستر ہونا چاہیے، یعنی جے دھرنا دینا پیا۔ یہ مطلب ہے کہ ایک بندے نے دھرنے واسطے بندے سدنے ہوں، انہوں دسدا ہے تیرے کو کی ہونا چاہیے۔ جس اللہ نے حشر وچ بندے سدنے دسیا سو ہے نا کیڑی کیڑی شے ہونی چاہیے۔ مہربانی بہت شکریہ۔ خالق بھی تے دسی ہے نا کوئی شے جڑی اللہ نے سب تو پہلی شے دسی ہے نا، او دا نام امام۔ جڑی اللہ نے سب تو پہلی چیز دسی ہے او دا نام امام ہے۔ نماز، روزہ، حج، زکات، نیکیاں ہر شے سامنے آوے گی، لیکن سب تو پہلا اللہ فرماتا ہے یوم ندعو کل اناس بامامہم، ہم ہر بندے کو ہر انسان کو اس کے امام کے ساتھ بلائیں گے۔ ہم ہر انسان کو اس کے امام کے ساتھ۔ بھائی جی تساں جانے اپنے امام نام، میں جانے اپنے امام نام، اے بکھری گل اکٹھے ہی ہونا، تہاڈا بھی ہو اے میرا بھی ہو، ہے نا جی۔ لیکن امام ہم دا مطلب ہے کہ ہر بندہ جائے گا اپنے، کیا بات ہے، اپنے امام کے ساتھ۔ اے داشا اتھے لگ دے نے اتھے نہیں لگنے۔ میں پھر پیانا اتھے بندے دا لا لیندے، اتھے بندے نے ووٹ کسے نو پائے ہوندے نے تے ہار کسے دے گل چ پا ہوندا، کیونکہ اپنا جتنا نہیں نا، اپنا نہ جتے وہ ہار جا کے دوجے دے گل مبارک جی مبارک جی، وہ آندا جی خیر مبارک۔ جڑا جتیا ہوئے او دا ذرا مزاج فریش ہوتا ہے، اور جتے دا مزاج فریش ہوتا ہے، او دے کان چ کوئی بندہ آ کے آکھے نا جڑا تینوں ہار پیا پاندا ہے اس تینوں ووٹ کوئی نہیں تے ہو سکے دفع کر، ہار تے پیا پاندا ہی ہے نا، کیونکہ وہ خوش ہوتا ہے نا کہ میں تے ہو گیا کامیاب، کوئی نہیں رولا چھڈ پر۔ یہ مطلب ہے کہ اتنے بندے ووٹ کسے نو دیندے نے، ہار کسے دے گل پا ہوندے نے۔ قرآن تے میرے دو ہاتھ نے، برے والے تے گردوں نوا دیو شریفو، ایتھے اپنے اپنے دوستاں نو دس دیو اوتھے اللہ نے امام دے پیچھے کھلوتیاں لائن بھی تبدیل نہیں کرن دینی۔ ہاں متے کوئی بندہ سوچے کہ اوتھے جا کے صحاب لا لیں گے، جڑا چنگا امام ہویا او دے پیچھے کھلو جائیں گے۔ کئیاں بندہ صحاب لایا اتھے جا کے صحاب لا لیں گے،
جڑا ٹھیک ہویا وہ پیچھے کھلو جائیں گے نا اللہ فرماندا بے امامہم جنہوں دنیا تے منیا ہی نا ہاں آباد رہو جناب وہاں ہم تمام اسباب قطع کر دیں گے جنہوں ایتھے امام بنا کے انہوں اگے لایا ہی نا اوتھے بھی وہ دے پیچھے ہوئے گا تے وہ تیرے اگے ہوئے گا یہ دا مطلب ہے امام اگے ہوئے گا تے منن والے خیر ہوئے تو پیچھے ہونے گے سانو کوئی اعتراض کرن دی لوڑ نہیں کہ کنے کنے پیچھے ہونے سانو پتہ ہے کہ ایسا 12 پیچھے ہونے بولو یار سانو ایک آرام ہے باقی دنیا جنی ہے وہ بندے بہت ہیں تو امام تھوڑے نہیں میں پہنا بندے بہت ہیں تو امام تھوڑے نہیں اسی بندے تھوڑے ہیں تو امام 12 نے تو اڈی کیا بات ہے کنے امام نے 12 کوئی مسئلہ ہی نہیں سانو حضرت علی علیہ السلام کے پیچھے رش ہویا تو امام حسن پیچھے کھلو جائے جے اتھے زیادہ رش ہویا تو امام حسین پیچھے کھلو جائے جے مادی تک جدے پیچھے بھی کھلو جاؤ نا اے حق دے امام نے لو جی ایک اور میں دس دیا قرآن پاک چلا فرماندہ ہے وَمَنْ كَانَ فِي هَذِهِ أَمَا فَهُوَ فِي الْآخِرَةِ أَمَا جو دنیا میں نابینا رہ گیا وہ حشر میں بھی نابینا ہی اٹھے گا جڑا دنیا تے اندھا ہے حشر چ بھی اندھا ہی رہے گا میں پیانا جڑا دنیا چ اندھا ہے حشر چ بھی ایک قرآن دی آیت ہے میرے 7ویں امام موسیٰ کاظم علیہ السلام دی بارگاہ بندہ آیا اللہم صلی علی محمد وآل محمد وہ میرے امام نو کہنے لگا مولا یہ بچارے جڑے نبینے نے وہ ایتھے بھی نبینے ہی ہونگے تے ایڈے راش جی بھی نبینے ہی ہونگے وہ تے کتے کھجل ہونگے انہیں راش جی نبینے بچارے امام مسکرا کے فرماتے ہیں تو کہنا کیا چاہتا ہے کہنے لگا قرآن دی ایک آیت ہے وَمَنْ كَانَ فِي هَذِهِ أَمَا فَهُوَ فِي الْآخِرَةِ أَمَا جو دنیا میں نابینا رہ گیا وہ آخرت میں بھی نابینا ہی رہے گا امام نے فرمایا تینوں کی سمجھ آئی کہنے لگا جی پوچھن آیا یہی پوچھن آیا یہی پوچھن آیا کہ دنیا چ بھی بیچارے انے تے آخرت چ بھی انے امام فرمایا تو ٹھیک جگہ پہ آ گیا ہے جو ہمارے پاس نہیں آتا اسے دین نہیں آتا جو ہمارے پاس نہیں آتا اسے دین نہیں آتا ہم ہی سے سمجھانے کے لیے اتارے گئے ہیں دنیا دیا انیا نال اس آیت دا کوئی تعلق نہیں کہ ایتھے انے تے اوتھے بھی انے فرمایا ایسی گل نہیں کیا تو نے قرآن نہیں پڑھا وہاں ایسا نہیں ہوگا مثلا یہ میرا خیال ہے کہ 2 کو آیتاں میں تمہارے سامنے پڑھ دینا سورہ مبارکہ بنی اسرائیل خالق کائنات نے فرمایا اقرا کتابہ کا اے انسان اس دن تو اپنے کتاب کو پڑھے گا جو تو نے کیا ہے نا اس کو تو پڑھے جو تو نے کیا ہے اس کو تو خود پڑھے گا میرے امام فرماتے ہیں جب بندے اپنے اعمال نامے کو پڑھ رہے ہوں گے نبینے نو تے پڑھنا ہی نہیں آتا پڑھے گا تے وہ جدیاں آنکھاں ٹھیک ہوں گے اور میں امام نے فرمایا سارے بندے ہوں گے اتھے اینا انیا دی گل ہی نہیں کہنے لگا مولا پھر یہ کیا کہا جو یہاں اندھے ہیں وہاں بھی اندھے ہیں فرمایا یہ آنکھوں کے اندھوں کی بات نہیں میرے کو جناب نور الشکلین صفحہ نمبر 254 میرے مولا فرماتے ہیں اس سے آنکھوں کے اندھے کی بات نہیں ہو رہی دنیا میں وہی اندھے ہیں جو ہماری ولایت کو نہیں جانتے کمارے جو ہمیں نہیں جانتے وہ اندھے ہیں سبحان مولا تانو جزا دے بے میرے مولا فرمان دے شکریہ خیر ہوئے نوجوان میرے مولا فرمان دے جو ہماری ولایت اور فضیلت کو نہیں جانتے وہ یہاں بھی اندھے ہیں وہاں بھی اندھے ہی رہے اچھا جی فرمایا پھر فرمایا یوم ندعو کل اناس بامامہم ہر بندے کو اس کے امام کے ساتھ بلایا جائے گا امام اگے ہوئے گا کہ پیچھے جی شکریہ شکریہ اگے جی پیچھے ہوتے منن والے ہوں گے سارے اماماں دی ایک جیسی حالت نہیں ہوگی اوتھے بڑے بڑے ایسے بندے بھی ہوں گے جڑے منن والے تو تنگ آ جان گے بھی تسی سانو منیا کیوں ایک ہوے جدا اتباع کیتا جاندا ایک ہوے جڑا اتباع کردا ایک ہوندا پیر ایک ہوندا مرید ایک اندر مرشد ایک اندر راہ دسن والے ایک راہ پوچھن والے اللہ فرمایا جن نے تیرے ہاتھ بنوائے سن انہوں اگے کھلا آپ پیچھے کھلو جن نے تیرے کھلوائے سن انہوں ہی اگے کھلا کیونکہ تو اپنی مرضی نہ کوئی کام نہیں کیتا تو امام دے کہنے تے جو کیتا ہے انہوں اگے لیا یہ دا ساڑھے تے کرم ہے مسکینہ تھے
کہ سدھے سدھے اسی پیش ہوں گے تو پہلا آساں پھسنا سی نا، آساں پھسنا سی۔ اللہ فرماتا میں تیرے نال رعایت کرنا، یوم ندعو کل اناس بامامہم، اپنے پیشوا دے پیچھے آ۔ اے جڑی میں آیت پڑھنا نا جی کہ سورہ مبارکہ بقرہ جی 167 نمبر آیت مجید ہے جڑی میں پڑھنا لگا، تسی اندازہ لاؤ۔ اللہ فرماندا اس تبر الذین نتبعوا من الذین اتبعوا، میرے حبیب ان بندوں کو وہ وقت یاد کرا جب تبرہ کریں گے پیر اپنے مریدوں سے۔ سبحان اللہ۔ لو جی لفظ تبرہ قرآن چ موجود ہے، انہوں میں ذرا نا واضح کر لوں کیونکہ کئی بندے نے تبرہ کتھے لکھے، وہ اے لکھے کتھے لکھے شکریہ جی، لکھے ہے جی تبرہ۔ اللہ فرماندہ اس تبر الذین نتبعوا من الذین اتبعوا، جس دن تبرہ کریں گے پیشوا ان لوگوں پر جو ان کی پیروی کرتے تھے، یعنی پہلا لفظ ہے نتبعوا، وہ جن کی پیروی کی گئی، جن کا اتباع کیا گیا، شکریہ۔ دوسرے الذین اتبعوا، وہ جو پیروی کرتے تھے، منن والے پیچھے تے جنہوں منیا سی، ہن سواد ہے تہاڈا اگے، ہن او اگے تے او پیچھے۔ تبرہ کیڑے پہ کر دیں؟ تبرہ پہلے میں تبرہ واضح کر لوں پھر اگلی گل پھر ہوش وچ بندے نوں ہونا چاہیے نماز پڑھدے ہیں۔ اللہ فرماندا لا تقربوا الصلاۃ وانتم سکارى، نماز دے نیڑے بھی نہ جاؤ بے ہوشی دی عادت ہے۔ نشے چ نماز نہ پڑھیا کرو، نشے چ نماز دا کوئی فائدہ نہیں۔ کئی بندے نشے چی حج تے جاندے نے، نشے چی واپس آ جاندے۔ عبادت یار ہوش نال کری دی، نشہ اس واسطے حرام ہے بھی عبادت ٹھیک نہیں ہون دیندا۔ اللہ فرماتا نشے چ نہ کوئی عبادت کرا کرو، انہوں پتہ نہیں کی پہ کرنا۔ کئی بندے سمجھتے ہیں بھی نشے تو مراد چرس ہے، نشے تو مراد فہیم ہے، افیون جنوں جدا اصلی نا افیون ہے، مطلب کوئی فہیم کھان والا گسا کر جب تو پٹھے نہ کیوں لے، سدھا نا دا افیون ہے، انہوں فہیم بندے آندے۔ چرس بوٹی والے پکوڑے، تمباکو والا پان، چھوٹے چھوٹے بھی نشے نے، بڑے بڑے بھی نشے نے۔ اور تمباکو والا پان ہے یہ بھی نشہ ہے، نسوار بھی نشہ ہے، نسوار نشہ ہے باقاعدہ۔ جڑا بندہ نسوار نہیں کھاندا او دے ایتھے رکھ دیو، دو تھوکاں تھوکے جے پاؤں نہ چڑھ گیا تو میں نے دسیا یہ بھی نشہ ہے۔ وہ میرا خیال مولوی صاحبان اس واسطے بہتا نسوار دا ذکر نہیں کرتے، وہ پشاور والے آپ سارے کھاندے نے۔ یارا نشہ تو نشہ ہی ہے نا۔ تسی یہ گل دسو پی یہ جڑا بوٹی ہے، آڑی بوٹی جنوں اندر جدا اصلی نام سردائی، اصلی نام دا سردائی، انہوں بوٹی لوکی آگ چھڑا۔ یہ جڑی بوٹی ہے وہ بھی ایک نشہ ہی ہے تے نسوار، پائی جی نسوار بھی نشہ جے کوئی کھاندہ ہوگا تو معافی دے آجے۔ نسوار بھی نشہ ہے، جا نہ دیو انہوں تو ہم دسے گا۔ نسوار ہے ڈبی لے لو کسے کو، نسوار ہے ڈبی کھولو تو ہم دسے گا کی گا، یہ دا مطلب نشہ ہے نا انہوں، یہ نہ ہوں تے ہوں دے نے دو چار۔ نسوار بھی نشہ ہے، چلو چھوٹا جا ہلکا پھلکا نشہ، بوٹی بھی ہلکا پھلکا نشہ، تے دو بے نشہ نے۔ یہ جننے مہربان نسوار کھاندے نے وہ آندے نے بوٹی حرام ہے، بوٹی حرام، تے نسوار حلال ہے۔ میں کوئی بوٹی اور بوٹی والی وکالت نہیں کر رہا، مجھ میں نے ایک حساب لگا ہے، صرف نسوار کھان والے نسوار کھا کے علی علی نہیں کرتے۔ بوٹی والا ایک باری یاد ہی جاندا ہے، وہ آندا حرام ہے، حرام ہے، حرام ہے۔ سچی گل دس، تینوں بوٹی نال نفرت ہے کہ بغض علی ہے تیرے میں؟ یہ بوٹی نال نفرت ہے نسوار نال بھی کر، تمباکو والے پان نال بھی کر۔ تمباکو والے پان وچ بھی نشہ جے، اور میں پہنا مٹھے پان ہے، یہ تمباکو والے پان چ فرق ہے۔ میرے منہ لو میں کھا کے دیکھیا میں پتہ
ਮੈਨੂੰ ਕਿਸੇ ਖਵਾ ਛੜਿਆ ਸੀ ਇੱਕ ਵਾਰੀ, ਮੈਂ ਦਿਹਾੜੀ ਹੋਸ਼ ਹੀ ਨਹੀਂ ਆਈ, ਮੈਂ ਕਿਹਾ ਪਾਨ ਕੀ ਜਿਉਂ ਪਹੁੰਚ ਚੜਦੇ। ਉਹਨਾਂ ਆਖਿਆ ਤੰਬਾਕੂ ਵਾਲਾ। ਮੈਂ ਮਾਫੀ ਮੰਗੀ, ਮੈਂ ਕਿਹਾ ਯਾਰ ਕੀ ਕਰਦੇ, ਮੈਨੂੰ ਪਤਾ ਹੀ ਨਹੀਂ, ਮੈਂ ਤੈਨੂੰ ਪਾਨ ਦੋ ਚਾਰ ਲੈ ਕੇ ਆ ਗਿਆ ਨਾ, ਉਹ ਖਾਂਦੇ ਸਨ, ਉਹਨਾਂ ਨੂੰ ਤਾਂ ਕੁਝ ਨਾ ਹੋਇਆ, ਤਾਂ ਮੇਰਾ ਧਿਆਨ ਹੀ ਕੋਈ ਨਾ ਰਿਹਾ। ਇਹਦਾ ਮਤਲਬ ਕਿ ਹੁਣ ਮੈਂ ਨਾ ਇਹ ਨਹੀਂ ਮੈਂ ਆਖ ਸਕਦਾ ਕਿ ਤੰਬਾਕੂ ਵਾਲਾ ਪਾਨ ਖਾਣਾ, ਮੈਂ ਸਹੁੰ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ ਕਿ ਤੰਬਾਕੂ ਵਾਲਾ ਪਾਨ, ਮੈਂ ਚੁੱਕੇ ਤੰਬਾਕੂ ਵਾਲਾ ਖਾਧਾ ਹੈ, ਮੈਂ ਸਹੁੰ ਨਹੀਂ ਦੇ ਸਕਦਾ, ਸਹੁੰ ਨਹੀਂ ਮੈਂ ਦੇ ਸਕਦਾ ਕਿ ਮੈਂ ਨਹੀਂ ਖਾਂਦਾ। ਹਾਂ ਜੀ ਹੋ ਜਾਂਦੀ ਕੁਤਾਈ, ਹੋ ਜਾਂਦੀ। ਤੈਨੂੰ ਇੱਕ ਗੱਲ ਦੱਸਾਂ, ਜਿਹਦੇ ਕੋਲ ਇੱਕ ਵਾਰੀ ਵੀ ਕੁਤਾਈ ਹੋ ਗਈ ਹੋਵੇ ਨਾ, ਇਮਾਮ ਨਹੀਂ ਹੋ ਸਕਦਾ। ਕਮਾਲ ਹੈ। ਮੌਲਾ ਭਾਈ ਤੁਹਾਨੂੰ ਜਜ਼ਾ ਦੇ, ਬਹੁਤ ਸ਼ੁਕਰੀਆ। ਇਮਾਮ ਉਹਨੂੰ ਆਂਦੇ ਨੇ ਜਿਹਦਾ ਇਤਬਾ ਕੀਤਾ, ਇਤਬਾ ਉਹਦਾ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਜਿਹਦੇ ਵਿੱਚ ਐਬ ਕੋਈ ਨਾ, ਇਤਬਾ ਉਹਦਾ ਕੀਤਾ ਜਾਂਦਾ ਕਿਬਲਾ ਜਿਹਦੇ ਵਿੱਚ अच्छा तबर्रा करेंगे पीर अपने मुरीदों पर। हुण मैं जरा तबर्रे नूं वाज़ा कर रहा, मैं तबर्रा की, तबर्रा साडे मजहब दा बकायदा हिस्सा है, यानी नमाज, रोजा, हज, ज़कात, खुम्स, जिहाद, तवल्ला, तबर्रा, अमर बिल मारूफ, नही अनिल मुनकर, है ना। फरूआते दीन दियां शाखां विच इह तबर्रा मौजूद है। बंदे अंदर जे तबर्रा करदे ने, तबर्रा करदे ने, अल्लाह दे बंदे हो, होश हो गए ना कभी तुसी, होश मैं होश वाले की गल पे कर ला तकरबु सलाता व अंतुम सुकारा। ये अल्लाह ने इस आयत च ना बूटी का जिक्र किया, ना तंबाकू वाले पान का किया, ना शराब का किया, ना अल्लाह ने फहीम का, ना चरस का किया। अल्लाह फरमांदा जदों तुसी मस्त होंदे हो ना, जदों तुसी नशे च होंदे हो ना, उदों नमाज दे नेड़े ना आया। हुण नशे वाली नमाज केड़ी है, वो बूटी वाली गल ही कोई, चरस वाली गल ही कोई, वो गल्लां ही बखरियां। मैं दसना जेड़ा नमाज खलो के आखे, अल्लाह फरमांदा हाँ सूरह निसा दी आयत है जी, अल्लाह फरमांदे नमाज उस वक्त पढ़ो, सूरह निसा है जी, मैं वो आयत मजीद ही तुहाडे सामने पढ़ देना। खालिक कायनात फरमांदे ला तकरबु सलाता व अंतुम सुकारा हत्ता तालमू मा तकूलूना। हाँ नमाज उस वक्त पढ़ो जब तुम्हें पता हो कि मैं मुंह से क्या कह रहा हूं। क्या बात है, तुहानू पता होना चाहिए कि मैं अपने मुंह तो कह की रहा। मैं मिसाल देना जी, बंदा खलो गया नमाज, हुण मैं नशाई तुहानू दसणगा नशाई केड़ा खलो के बंदे आख्या इहदिन सिरातल मुस्तकीमा, अल्लाह मुझे सीधी राह पे कायम रख, सिरातल लजीना अनअमता अलैहिम, उन लोगों का रास्ता मुझे दे जिन पर लोगों का, जिन पर तेरे इनाम नाज़िल हुए, जिन पर तेरी नेमतें उतरी, उन लोगों का रास्ता, उन ऐ अल्लाह लोगों का रास्ता, ऐ अल्लाह उन लोगों का रास्ता, ऐ अल्लाह उन लोगों का रास्ता। चरस पी न पी, बूटी पी न पी, अगर तू उन लोगों को नहीं जानता तो फिर तू नशे में है। अनअमता अलैहिम, सदका जामा मौला तुहानू जज़ाए खैर दे। अनअमता अलैहिम, अनअमता अलैहिम, उन लोगों का रास्ता दिखा जिन पर तेरी नेमतों का नज़ूल हुआ। अगर तू उन लोगों को नहीं जानता तू नशे में है, और जो नशे में नमाज पढ़ते हैं वही दरूद वालों पे हमले करते हैं। नहीं और मिसाल देना, नमाज होश नाल पढ़ी होवे, कुरान होश नाल पढ़िया होवे, खुदा दी कसम ओदा सवाब है। मसलन मैं तो अल्लाह भी तुहानू नमाज चो कर देना, तबर्रा भी कुरान चो कर दे, नमाज चो कर देना। मसलन एक बंदे खलो के अलहमद पढ़ी, अलहमद तो बाद कोई सूरत पढ़ी जा सकती है, कोई सूरत भी यारा पढ़ी जा सकती है। उथे मैं पढ़ के आया एक जगह मजलिस, हुण मैं दसना नहीं, उथे मैं आख्या भई अलहमद तो बाद तब्बत यदा अबी लहब बत्ता पढ़िए तो नमाज हो जाती है। बंदे आगे नहीं, फिर मैं सोचा हुरे भी नशे च बैठे। वैसे कोई भी सूरत अलहमद तो बाद पढ़ी जा सकती, छोटिया छोटिया सूरत है ने, बड़िया बड़िया याद ना हो तो छोटिया सूरत, इन्ना अनज़लना, कुल हुवल्लाहु अहद, कुल औज़ु बिरब्बिन नास, कुल औज़ु बिरब्बिल फलक, है ना, कुल या अय्युहल काफिरून, कोई सूरत, तब्बत यदा, अल कारिया, अल फजर, यानी कोई छोटिया छोटिया सूरत याद करके नमाज इसलिए पढ़ी जा सकती।
تے وہ جڑا بندہ کھلو کے نماز سے الحمد تو بعد پڑھ ہے انا اطوینا کل کوثر فصل لربک وانحر ان شانیک ھوال ابتر، حبیب ہم نے تجھے کوثر عطا کی، اپنے رب کی نماز پڑھ اور قربانی دے، تیرا دشمن بے اولاد رہے گا، تیرا دشمن ابتر رہے گا، تیرا دشمن بے اولاد رہے گا۔ ہم نے تجھ پر ابتری کا تانا دھو دیا ہے، ہم نے تجھے کوثر عطا کی ہے، اس کوثر کی وجہ سے تیری نسل قیامت تک رہے گی۔ جو بندہ نماز میں سورہ کوثر پڑھے اور فاطمہ کو نہ جانتا ہو نشے میں ہے۔ صدقہ جامع آباد نشے میں ہے، نشے میں ہے۔ نماز اس وقت پڑھو جب تم حالت نشہ میں نہ ہو، ہوش وچ نماز پڑھو۔ ہن میں تولا کردا اے دا مطلب ہے جدوں بندہ آکھے گا انا توائنا کل کوثر تے پھر بی بی پاک دی مودت ذہن چ آئے گی، محبت نال پڑھے گا۔ اے دا مطلب ہے جڑا زہرا دی معرفت رکھدا ہے تے پھر نماز پڑھدا ہے، اوہی تے نماز ہے، اوہی تے لطف والی نماز ہے۔ ہن میں تانوں دوجی سورت پڑھ کے سنا دینا۔ جڑا بندہ الحمد تو بعد پڑھدا ہے تبت یدا ابی لہب و تب، اے دا ترجمہ کی بندا ہے؟ جا ہوئے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ گئے اور تیرا ککھ نہ رہیا اور تیری بیوی جہنم وچ جائے۔ تساں سوچیا نہیں کی پیاندا ہے تے نماز دے وچ کھلو کے پیاندا ہے۔ نماز دے وچ کی تبت یدا تیرے ہاتھ ٹوٹ گئے، ٹوٹ جان تیرے ہاتھ، اے ابو لہب تیرے ہاتھ ٹوٹ جائیں، تبت یدا ابی لہب و تب، تو ہلاک ہو جائیں، جاؤ تیرا ککھ نہ رہے، جاؤ تیرا ککھ نہ رہے۔ مولوی صاحب اگر تانوں ہوش ہے نا تے پھر نماز دے وچ کھلو کے تبرہ پہ کر دے، کر دے با تیرا ککھ نہ رہے۔ اور تبرہ کینوں آندے؟ اوے تبرہ بیزاری نوں آندے نے۔ میں دا پنجابی ترجمہ کیتا ہے بڑیا بڑیا بندیاں کولوں، میں علماء کولوں بھی داد لئی، یہ ترجمہ بیزاری، یہ ترجمہ جڑا ہویا نا استبر اللذی نتبیو من اللذی نتباو، یہ لکھیا کہ جس وقت بیزار ہو گئے وہ لوگ جو پیشوا تھے ان سے جو ان کو مانتے تھے، بیزار ہو گئے۔ یہ مطلب ہے تبرے دا معنی گالی گلوچ نہیں، تبرے دا معنی بیزار ہو جانا، بیزار ہو جانا۔ ہن پنجابی کر چھڑا وچوں جان چھوٹے، بیزار ہو جانا میں نہیں آوازار ہو جانا۔ اے جنہوں آوازار دا مانا میں بورے والے رہ کے نہیں ہوندا، میرا خیال انہوں لکھنؤ ٹر جانا چاہیے۔ آوازار تے پھر آوازار ہی ہوتا ہے، آوازار بندہ ہو جاندہ کسے ویلے، وہ آوازاری دا نام تبرہ ہے، گالی گلوچ دا نام تبرہ نہیں۔ آوازار جتھے ہی تسی ہو جاندے ہو آوازار، مثال دے طور تے بیزار ہو گئے، آوازار ہو گئے تے بیزار ہو گئے۔ میں تبرہ دا مفہوم بڑے تھامہ تظاہر کیتا ہے۔ یقین کرو کہ جڑا بندہ بڑا گوشت نہیں کھاندا وہ نکاح مولوی پڑھدا ہوئے تو وچوں ہی کسے بندے دے کان چاندہ پتہ کر بڑا ہے کہ چھوٹا ہے۔ کئی بندے تے جا کے نا جی تے او جڑی سلامی ہے وہ بھی پوچھ کے دین دے جے بڑا ہے کہ چھوٹا ہے۔ جے چھوٹا ہے تے کو 1000 روپیہ دے چھڑنے تے جے بڑا ہے تے دیو 500 خیر کوئی نہیں پیا۔ یہ دا مطلب ہے کہ بندہ پوچھتا ہے ویکھ کیا بڑا ہے کہ چھوٹا ہے، چھوٹا وہ کھاندا ہے بڑا نہیں کھاندا۔ میرے منہ والوں ویکھیا وہ جڑا بندہ ان کان چ آ کے آندا نا کہ وڈا ہے، وہ جویں دا او دا منہ بندا نا اینوں تبرہ آندا۔ کیا بات ہے تواڈے سمجھ لو۔ میں پیا نا صرف اس آ کے آکھیا کہ گوشت ایتھے بڑا پکا ہے۔ ہن اے جڑا مسکین دا منہ بنیا ہے آوازار ہو گیا نا، آوازار ہو گیا، اونے کٹے نوں گال کڈی، اوے بچے نوں گال کڈی، ٹگے نوں گال کڈی، نہیں کچھ بھی نہیں، بس آوازار، آوازار وڈا وڈا ساڑ لیا نے۔ میرا منہ ویکھو، میرا منہ ویکھو، چنگا بھلا بیٹھا یار پتہ کر چھوٹا کہ بڑا، وہ کان چکے بڑا، وڈا لو لیا نے، اڑا منہ بڑے تبرہ آندے۔ اللہ دے بندے گالا شالا سی نہیں کٹ دے، علی دا دشمن سامنے آئے ساڈا منہ ہی اور طرح دا ہو جائے، اسی آوازار ہو جائیں، او دا ذکر بھی آوے تے اسی آوازار ہو جائیں، آوازار ہو جان گے پیر۔ میں نو دکھ اس گل دا جڑا بندہ نماز پڑھدا ہے تے وچ تبرہ انہوں نہیں لبا، تبت یدا ابی لہب و تب، اے تبرہ ہے۔ یہ ترجمہ نہ بندے نو ہوندا، نشے جو ہے ہوش ہے جون تے پتہ ہوئے میں نماز کھلو کے پیانا
तब्बत यदा अबी लहब व तब, जाओ तेरा कख ना रहा, जाओ तेरे हाथ टुट जान, जाओ तेरी बीवी जन्म में टुट जाए, उन्होंने कोई पता नहीं मैं की पे करना। अल्लाह तबर्रा पे करवांदा है। मैं क्या अल्लाह नमाज हो जाती है, फरमाया पक्की, ते जिन्हों पता होगा मैं किदे ते पे करना, फरमाया ओदी बहुत पक्की। जिन्हों पता है मैं किदे ते पे करना, ओदे ते बहुत पक्की। मैं क्या अल्लाह ये तो हुण मैनूं पता लग्या जिहड़े अहले सुन्नत जमातां दे ना तबर्रा ना करया करो, वो तबर्रे दे मुनकर नहीं, वो आंदे ने वुजू करके करया करो। ऐ करना हुंदा जे ते वुजू करके करया करो। तब्बत यदा, जेड़ा बंदा नमाज खलो के तब्बत यदा पढ़े ते फिर पूछे तबर्रा कित्थे लिखिया, वो भी नशे च। ते जेड़ा हाजी हज ते भी जाए ते पत्थर मार के आवे ते फिर पूछे तबर्रा कित्थे लिखिया। तुहानू पता है हज च तवल्ले का भी दर्श मिलता है, तबर्रे का भी दर्श मिलता है। एक पत्थर है चुमिया जाता है, उन्होंने तवल्ला आंदे ने। कुछ पत्थर ने उन्होंने मारिया जाता है, उन्होंने तबर्रा आंदे ने। शैतान बैठा उत्थे, पहला छोटा हुंदा सी, शैतान वड्डा हो गया है, तुहानू पता है। और हुण तां पौड़ियां बन गई ने, उत्ते जाके भी मार लो, थल्ले भी मार लो, भावें शैतान दे गिट्टियां ते मार लो, भावें पिनियां ते मार लो। मैनू इंज लग्या वो ना दुआले उधर ना बने। मैं तो गया था उदों सिर्फ एक जगह ही सी, बाद हुण पता लगा हुण जाना मैं इंशाअल्लाह। वो आंदे ने हुण ना उत्ते लै गए ने, शैतान नूं चंगा लम्मा कीता। वो जिथे जाके मर्जी मार लो, थले रश हुंदा, बंदे ज्यादा हुंदे ना। तुहानूं पता कई शहादतां भी होईयां ने तबर्रा करदे करदे। चलो बंदे नहीं मरे, जे चूमन लग्या बंदा मर जाए तो भी शहीद, हजरे सोनू चुमन लग्या मर गया तो भी शहीद, ते जे मारन लगा मर गया वो भी शहीद। मन फिर इस मजहब नूं लग गया ही ना पता, तवल्ला करिए फिर भी शहादत मिल जाती है, तबर्रा करिए फिर भी शहादत नहीं। अजे स्वाद नहीं आया। उत्थे शैतान कोई नहीं, पत्थर ने। मैं कहना शैतान कोई नहीं, पत्थर। तुहानूं पता परचे हो गए ने जिन्हां बंदियां आर्मी ते हमला कीता। तुहानूं तो नहीं पता किसी गल दा, सारा मैनूं ही पता। जिन्ना बंदियां ने हमला किया है, चूंकि इमरान खान साहब ने उन्हें आख्या भी तुहाड़े बंदियां आर्मी ते हमला किया है, कोर कमांडर दे हाउस ते हमला किया है, उत्थे हमला किया, उत्थे हमला किया है। छावणियां दे बाहर जिहड़े लगे सन ना, फौजी बनाए सन गत्ते दे, और गत्ते दे फौजी सन ना, मिट्टी दे या प्लास्टिक दे फौजी राइफलां पाईयां खड़ोते ने, बाहर निशान बनाए होंदे ने छावणियां ते। उन्होंने भी लोगों ढाया, थले सुटिया तो उड़ाया, तो बड़ा कुछ किया है। वो फिर इमरान खान साहब ने इरशाद फरमाया कि साडे बंदे नहीं सन। उन्हें आख्या साडे नहीं सन, असां ते अमन दा सानूं पैगाम दिता, असां क्यों, आर्मी ते साडी फौज भी अपनी है, असां क्यों हमला करना अपनी फौज। ये पता नहीं कोई शरपसंद सन जिन्हें अग्गां लाइयां, शरपसंद। पिछले जमाने च वैसे अग्गा शग्गा जो लगदियां ने, कोई पार्टी नहीं मनती कि साडे ने जेड़ा अग लाए। लोग आंदे कोई शरपसंद सन, कोई शरपसंद सन, कोई शरपसंद सन। मन जा जेड़ा अग लाए वो शरपसंद हुंदा है। कमाल है यार, जे ते बंदा मन्निया कोई नहीं जी, हर बंदे आके कोई शरपसंद सन, कोई शरपसंद सन, कोई शरपसंद सन। एक मैं पूछी ये गल एक फौजी नूं, मैं क्या यार उत्थे प्लास्टिक दे फौजी सन ते वो फिर राइफलां भी प्लास्टिक दी पाईयां। तुसां ते वो मुजस्मे नहीं वेखे, मैं वेखे। सरगोदे भी है ने, काड़े भी है ने लगे छावणियां ते बाहर ना। साडे कोल भी गुजरा बड़े उन्हां पुट्टे थल्ले सुट्टे, वो सारे ते परचे हो गए ने। उन्हां कहा तुसां बेहुरमती कीती है, तुसां बेहुरमती कीती है, तुसां बेहुरमती कीती है। किसी सिपाही नूं मारिया ने नहीं, किसी फौजी ते हमला कीता ने नहीं। पूरे फौज ने आख्या मैं छड्डणे नहीं, उन्हां दा कोर्ट मार्शल होवेगा, उत्थे जाके जान नहीं छुटेगी उन्होंने जिन्हें पाक फौज थे। भाई गल सच्ची है, गल तो सच्ची है, लेकिन एक गल की पिछों जी मैनू लगी है ना, वो ये कि असली फौज के पिछे सी बाहर प्लास्टिक दे या मिट्टी दे या पत्थर दे वो नमूने बने सन, फौज के नमूने। फौज नूं बंदा पूछे भी नमूने प्लास्टिक के सन, वो दो चार टुट भी गए तो की होया, हाय हाय नहीं। वो आंदे ने ना जिन्हें इन्हां नूं मारिया ना, उन्हां दे अंदर साडी दुश्मनी है। कमाल है, सर उठाओ भाई। जिन्हां ने इन्हां नमूनियां ते हमला कीता है, दारो सरूल दे अंदर साडी दुश्मनी है। अगर कोई प्लास्टिक के नमूने पे हमला करे तो उसका मतलब है दुश्मनी असल की है। समझ आ गई है ना? हुण जो शबी पे हमला करे उसके अंदर भी असल की दुश्मनी है।
یہ تو گل واضح ہو گئی نا یار فوجیاں دیا شبیاں لگیاں سن اوے فوجیاں دیا شبیاں نے اصلی علم نہیں او یار شبی جو بندہ اس کی بے حرمتی کرتا ہے اس کے دل میں اس کی دشمنی نہیں علمدار کی دشمنی ہے میرے محترم سامعین تولا بھی بندے نو راہ ہدایت تے لے آوندا ہے تبرہ بھی بندے نو راہ ہدایت تے لے آوندا ہے تبرہ دا معنی نفرت ہے ہن میں پھر اتھے آ گیا اگے کھلوتے نے پیر پیچھے مرید ہن تبرے دی کی صورت ہوئے گی جب تبرہ کریں گے بیزار ہو جائیں گے پیر اپنے مریدوں پر میں انہوں واضح کرنے واسطے اپنی پنجابی اچھ کوئی کوشش کروں بسم اللہ ہماری تشریف لے آئے بہت اچھا ہو گیا ہن تو ساتھ توجہ کرنی ہے تو میں گل ختم کر دینا ہن قدرتاً تسی اچھے میں مثال دینے لگا پچھے دی گل پیڑ پچھے میں کوئی گل ایسی آئی سی تو انتاں تھوڑے جو اے ساٹھ تو بچ جڑی میں کرنا اگے کھلوتے ہونگے امام پیچھے انہاں دے مرید یوم نادو کلا اناسم بے امام ہم اگے امام پیچھے مننے والے یعنی دو لفظ نتو بیو اگے کھلوتے نے جنہاں دے پیر بھی ہوندی رہی پیچھے کھلوتے نے نتباؤ جڑے پیر بھی کر دے رہا شکریہ وہ مندے رہنے اے منواندے رہنے اپنے آپ حالات دیکھو اللہ فرماتا ہے اس دن کیا ہوگا اگے کھلو کے امام پچھلے نو آکھے گا مینوں منن والے ہو آ گئے ہو جی آ گیا لاکھ لعنت تواڈے جمن میں پکی گل پہ کردا جی لکھ دی لعنت تواڈے جمن ہن او کی آکھن اے او کی آکھنے وقال الذی نتبعوا لو ان لنا کرۃ فنتبرأ منهم كما تبرؤوا منا اجے تبرے دی سمجھ نہیں آئی کتھے لکھے فرما رہے ہیں فنتبرأ منهم كما تبرؤوا منا تو پھر پچھلے مرید اللہ سے کہیں گے ایک مرتبہ ہمیں دوبارہ موقع دنیا میں دے ہم جہاں انہیں مانتے رہے ہیں نا وہیں کھلو کے ہم بھی کہیں لکھ دی لعنت تواڈے سانو ایک باری دنیا تے گل سبحان اللہ سانو ایک باری دنیا تے گل لو جی جویں ساڈے تے تبرہ پہ کر دینے نا سانو اوتھے ایک باری گل اسی جا کے نا تے بھی اوتھے تبرہ کریے اللہ پاک ارشاد فرماندے ہیں خبردار وراء العذاب وتقطعت بهم الاسباب آج کے دن اسباب کٹ گئے ہیں ہن کوئی سبب لگن والا نہیں او جڑا کم ہو گیا وہ ہو گیا جڑا امام بنا لیا تسا بنا لیا اے تواڈے تے پہ کردے نے او دن سانو ایک باری موقع دے اسی انہاں تے کریے او جی بڑا میں سوچیا جی کہ اللہ تے حساب کتاب واسطے بندے سدے ہون گے بندے آپس وچ تبرو تبری ہوئے ہون اونا تے تبرہ تے اونا تے تبرہ اونا تو بیزار تے اونا تو بیزار ہون میں نو پوچھو پی او بیزار ہوئے ہونا لے کیوں ہوئے نے تے پیر اپنی مننا تے تبرہ کیوں پہ کر دینے وہ تو میں دسنا جیڑے بیڑے او جا کے ویکھن گیا نا پی اسی آپ پھس گئے او سوچن گے سانو اینا پھسایا جڑے من دے رہے سانو اینا پھسایا جڑے من دے رہنے یہ نہ تے تبرہ کرنگے کہ جدوں اسی اس قابل نہیں ساں تساں سانو بنایا کیوں او مگروں آکھن گے تواڈے تے لعنت جدوں تسی اینے جوگے نہیں سو تسی بنے کیوں سبحان اللہ کیسا لڑائی شروع ہوئی اے بیان دے نہیں تساں سانو بنایا کیوں لکھ دی لعنت جے تساں سانو سارے آکھو تساں سانو بنایا کیوں تے وہ آکھن گے اللہ لعنت تواڈے تے تسی جدوں نہیں سو تو تسی بنے کیوں ایدہ مطلب ہے جڑا آپ بنے او دے تے بھی تبرہ ہے جڑا آپ بنائے او دے تے بھی تبرہ ہے اے شیعہ سنیوں تو انو مبارک ہے جنہ علی نو امام بنے ہیں ناسا بنائے کمالے نا علی آپ بنے ہیں بنوان والا خدا ہے اعلان کرنے والا محمد مصطفیٰ سبحان اللہ میں امامت واسطے ایک لفظ صرف پڑھ رہا اے اللہ فرماندہ ہے امام نو پڑھنا جے اے قرآن اے سورہ مبارکہ آراف مہربانی
سورہ مبارکہ آراف ہے جی. خالق کائنات ارشاد فرماتے ہیں وَقَالَ مُوسَىٰ لِأَخِيهِ هَارُونَ اخْلُفْنِي فِي قَوْمِي. حضرت موسیٰ نے طور پہ جاتے ہوئے اپنے بھائی کو کہا کہ تو میری قوم میں میرا خلیفہ ہے, تو میری قوم میں میرا. شاہ عبد القادر محدث دہلوی اور فرماتے ہیں حضرت موسیٰ کی امت میں ہارون اور ہارون کی اولاد امام تھے. ہارون اور ہارون کی اولاد دو لفظ میں تم دے کے جا رہے ہیں, ایک خلیفہ ایک امام. نبی ہارون فرما رہے ہیں کہ تو میری امت میں میرا صدقے شکریہ نوجوانوں, تو میری امت میں میرا خلیفہ ہے. اور اگلی آیت کے ترجمے کی کہہ رہے ہیں فرماتے ہیں ہارون اور ان کی اولاد موسیٰ کی امت میں امام تھے. اتنی لطیف گل ہے تساں اتنی خاموشی نہ سننی ہے تے نال لے کے جانا ہے. یہ مطلب ہے دو لفظ ہے, بندہ ایک ہے, کسی کا خلیفہ ہے کسی کا امام ہے. بھائی بہت شکریہ. کسی کا خلیفہ ہے کسی کا انج کرنا. اے موسیٰ اے ہارون, نشانی صرف نشاندہی کر رہے ہیں گنتی دی, مت آکھو اپنی انگلاں نوں شبیاں بنا نہیں. بڑے بڑے اترے بندے ہوندے پٹھیاں گلاں بڑی چھتی سوچدے ہیں. میں گنتی پہ پڑھنا. اے حضرت موسیٰ علیہ السلام پہلے نمبر دیا. اے حضرت ہارون اے امت. اے جڑے ہارون ہیں نا اے خلیفہ ایدہ ہے, امام اینا ہے. راضی یہاں پہنچ گئی ہے میری مجلس. بہت شکریہ قبلہ, بہت مہربانی. میں نے اپنے ٹائم دا احساس ہے 46 منٹ توڑے کو میں پڑھ بھی کیا, 14 منٹ باقی نے اگر گھنٹہ بھی پڑھا تو آدھی خیر ہو گیا. اے جڑنا اے ایک خلیفہ ہے کدا ایدہ امام ہے اینا, ایدہ خلیفہ ہے اینا دا امام ہے. ایدہ مطلب طے ہو گیا قرآن چوں جڑا نبی دا خلیفہ ہوندہ ہے وہ امت دا امام ہوندہ ہے. تو آڈی کیا بات ہے, مولا تو انہوں جزا دے. جڑا نبی دا خلیفہ ہوندہ امت دا امام ہوندہ, تے جڑا امت دا امام ہوندہ وہ نبی دا خلیفہ ہوندہ. ایک کواری انہوں آنج کر کے اے آنج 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 انج کرنا چاہتا. جڑا نبی دا خلیفہ ہوندہ وہ امت دا امام ہوندہ, تے جڑا امت دا امام ہوندہ وہ نبی دا خلیفہ ہوندہ. یہ مطلب بندہ ایک ہی ہوندہ ہے, کسے دا وہ خلیفہ ہوندہ ہے کسے دا وہ امام ہوندہ ہے. اگر ایک قانون سے چاہ گیا تو میں اپنے مذہب پہ فخر کر لگا جس مذہب نو میں قبول کیتا ہے. پوری دنیا دیا مذہبہ میرے مذہب تو علاوہ خلیفہ ہو رہے امام ہو رہے. کیا بات ہے تو اٹھے سن دی یارہ پھر کے دیکھ لو. خلیفہ ہو رہے امام, تسی خلیفہ نو امام آکھ کے دیکھ لو. وہ آکھڑ گیا مرے خلیفہ نہیں اے امام نہیں, تے امام نو خلیفہ آکھ کے دیکھ لو. کدھرے بیٹھے بیٹھے آکھیا جنا خلیفۃ المسلمین حضرت امام ابو حنیفہ. وہ آکھن گے حیاء کرو وہ امام سا خلیفہ اور سا. پوری دنیا خلیفہ اور نے امام اور نے. قرآن تے میرا ہاتھ ساڑھے کو 12 ہی نے, اوہی نبی دے خلیفے نے, اوہی ساڑھے امام. نہیں تسا مزہ نہیں آیا, نہیں مزہ نہیں آیا, مزہ نہیں آیا. تو انہوں 12 امام تسا سنے خیر ہو توڑی, تسا 12 امام سنے نے. پتہ ہے میں ایک دم جی میں اتھے میں آکھیا نا کہ تبت یدا نماز اچھ پڑھئے تو ہو جاندی ہے, انہاں کہا نہیں ہوندی. انجے ہی بندے بیٹھے پوڑے پاڑے بندے سادہ بندے. آئی تو ہون میں کسے بندے نے پوچھا نا کہ نبی دا 6واں خلیفہ کیڑا سی, وہ سکڑا 6 کیونکہ بندے 4 سنے نے نا, بندے 4 سنے نے. اے قرآن سورہ مبارکہ مائدہ آیت دا نمبر 12 ہے. او دی تشریح شاہ عبد القادر محدث دہلوی نے لکھیا ہے پیغمبر نے فرمایا میں 12 خلیفے چھوڑ کے جا رہا. سبحان اللہ. کنے امام نہیں 12 خلیفہ چھوڑ کے جا رہا ہوں. وہ نبی کے خلیفے ہیں, وہی امت کے امام ہیں. اے جیڑے 6ویں امام دیا جی شہادت دا دینے نا وہ ساڑھا 6واں امام ہے, نبی دا 6واں خلیفہ ہے.
میں سوال کر لینا بھائی جان نبی دا چوتھا خلیفہ کیڑا ہے؟ سوچ کے دسنا جی حضرت حسین اللہ شکریہ شکریہ شیعہ نو سوچنا پہ گیا انہاں نو پوچھدا میں چوتھا امام کیڑا ہے؟ انہاں نے امام سونے لا پے تھی تو میں کہ نبی دا چوتھا خلیفہ کیڑا ہے؟ تے بندے ہولی ہولی سوچ کے آندے نے امام زین العابدین انہوں نے صاحب لگا چوتھا امام ہے نا تے خلیفہ بھی چوتھا ہی ہے۔ ہاں اوے خدا دا نا جے جتھے بچیاں نو آندے نو 12 امام یاد کرو انہاں نو دسو اے 12 امام بھی اے نے 12 خلیفے بھی اے نے۔ اوے بچیاں نو سمجھاؤ اے جدو بلا فصل پہلا علی ہوئے تے دوجا حسن ہوندا ہے، تیجا حسین ہوندا ہے، چوتھا زین العابدین ہوندا ہے تے چھواں جعفر صادق ہوندا ہے۔ اے نبی دے خلیفے نے ساڈے امام نے آخری گل نے پوری دنیا نے اے 12 پورے کرن لگیا پاج بندیاں دی اے حالت ہوئی ہے جیڑی اج چوری فواد دی یقین کرو بیچارے بھجدے ڈگ پینے بڑی مینوں تکلیف ہوئی مطلب بندہ بھجدا اس مطلب جسم بھی انہاں دا کافی ہے تے بیچارے دوڑے نے حالات ہی ایسے پیدا ہو گئے پوری دنیا بھج کے مر گئی ہے انہاں کو 4 تو بعد 8 پا کے 12 پورے نہیں انہاں کہ 4 تے ہیں 4 سوکھے لب گئے نا نبی ویسے فرمایا سی ہاشمی ہوں گے یا قریشی ہوں گے جڑا نبی 12 چھڑ گیا نو ایک خاندان دے چھڑ ایک خاندان دے چھڑ گیا چلو 4 وہ کر لے باقی 8 پورے کر میں تہاڈے کول اجازت لواں باقی 8 پورے کرو جی باقی 8 کیڑے نے 4 تے ہو گئے چوں تے بحث نہیں نہ کر دے کہ کر لئیے لڑائی پانی جے چھڈو پراں 4 تے ہو گئے تے باقی 8 پورے کرو 4 تے اندر نہ اکو جا نے چل 4 اکو جا لب گئے نہیں ایو جا 4 جیسے 8 اور کر لے 12 تے پورے کرنا 4 تے اکو جا لب گئے نا حالانکہ وہ بھی اکو جا نہیں وہ سارے جہان نے آکھیا کچھ فرق نہیں ان 4 میں 4 اکو جا نے چل یارا 4 جے تو اکو جا ہی سمجھنا تے 8 اور انہاں جیسے لے اب پورے تے کرنا نبی جو 12 چھڑ کے گئے تیرے کول نہیں پورے ہونے ساڈے کول ہی ہونے نے اہل حدیث دا عالم دین وحید الزمان اہل حدیث وہ فرماتے جو نبی چھوڑ کے گئے ہیں وہ ایک ہی خاندان کے ہیں پہلا علی ہے آخری مہدی ہے یہی سبحان اللہ آج جڑے میں پہ 12 آنا نا اے ہی کو جائے نہیں اوہ اللہ دیا بندیا جڑے میں پہ 12 دسنا اے ہی کو جائے نہیں وہ جڑے 4 اللہ دیا بندیا بڑیاں ہستیاں نے لیکن ایک کو جیاں نہیں میں پہنا ایک کو جائے تو اڈے خیال 4 ایک کو جائے کدوں ایک کو جائے میں نے کو بندہ کہنے لگا اسی تو انہوں جاننے ہیں میں دسو کہنا کو جاننے کہنے لگا وہ نبی دی رشتہ داری دی وجہ تو حضرت علی ذرا افضل سمجھ دے میں ذرا افضل نہیں سمجھ دے ساری کائنات تو افضل سمجھنے نبی تو بعد کہنے لگا تو پھر شانہ تو ادھر بھی ہے میں دس دے ہو سکتا تو اڈے دل چیئے نہیں کر لے کہ نبی دی ایک بیٹی حضرت رسول خدا دی بیٹی حضرت علی دے کر سی تو سکتا ایک کڑی کر لے دوسرے صحابی نبی دیاں 2 بیٹیاں سان ایک بیٹی دی نشان ہوتی جی دل 2 انہوں دی کنی ہوئے گی یہ تو شکر کرو اسی برابر پہنے ہیں منواندہ ہے سبحان جی مہربانی کے بعد وہ کہنے لگا کہ شکر کرو اسی برابر پہنے علی علیہ السلام تے برابر بھی نہیں بنتے میں کیوں ہو سکیا ایک بیٹی نبی دی کار ہو گئے تے وہ بندہ اتنی عظمت دا مالک ہوتا ہے تے ساڑھے نزدیک چونکہ ایک بیٹی نہیں تو اڈے نزدیک کے ساڑھے نزدیک حضور دیاں 4 بیٹیاں نے تے جدے بس 2 ہون وہ دی تے ڈبل شان ہوئی نا اسی تے برابر پہنے شکر کرو انہوں نے برابر ہی کو نہیں پہ ہونا تو اس اگر پہلے 2 جڑے خلیفہ نے انہوں دوہاں دیا بیٹیاں نبی دے کرنے یہ شان کوئی نہیں نبی یا بیٹی ہوئے کوئی شان نہیں یہ ہے شان ہے نبی دیا بیٹیاں پہلے 2 خلیفہ دے نبی دیا بیٹیاں انہوں دیا بیٹیاں نبی دے کر تے کسے دی بیٹی نبی دے کر یہ 4 تاں برابر میں تاں بھی نہیں میں کی دعویٰ کیتا تاں بھی نہیں کہ میں کہ رشتہ داری ہاں جی رشتہ داری میں کہ کل تو دساں بڑے مولوی نے پوچھنے چھوٹے نو نہیں قرآن سامنے رکھوائیں پاویں تیرے عقیدے دے مطابق پاویں کسے دی بیٹی نبی دے کارے تے پاویں نبی دی بیٹی کسے دے کارے علی تو علاوہ بندہ بخا جی دی نسل تے صدقہ حرام ہو کمال یار میں رشتہ داری دی گل کر
شکریہ شکریہ اے ربائی انہوں دی اپنی جے میری تقریر چ نہیں جے وہ آپ پڑھی نے انہوں دی ربائی مہربانی میرے تے نہ پاش رہے ہاں مہربانی شکریہ بہت اچھا اپنے جذبات دا اظہار کیتا نے اپنے جذبات دا میں اپنے دا کرنا توجہ ہے کنے نے 12 میں کی عرض کیتی ہے اے 4 جو بھی برابر نہیں لیکن 8 لوگاں نہیں لبے علامہ وحید الزمان فرماتے ہیں لوگ سوچتے ہیں جس نے حکومت نہیں کی وہ خلیفہ ہی نہیں جس نے حکومت نہیں کی وہ خلیفہ ہی نہیں وہ فرماتے ہیں جو نبی خلیفے چھوڑ کے گئے ہیں وہ حکومت کریں تب بھی خلیفے ہیں حکومت نہ کریں تب بھی خلیفے ہیں کیونکہ آخری جملہ قانون یہ ہے کہ جو نبی کا خلیفہ ہوتا ہے وہ امت کا ہن سواد آیا تو سارے اندر وہ امت کا امام ہوتا ہے اور جو امت کا امام ہوتا ہے وہ نبی کا خلیفہ ہوتا ہے آ بھائی ساڑی زیارت سن 12ویں آقا دی زیارت جسیے سے واسطے پڑھنے ہیں السلام علیکہ یا خلیفۃ الرحمن السلام علیکہ یا امام علی سے والجان اے امام مہدی تو اس کا خلیفہ ہے ہمارا امام ہے وہ خلیفہ ہے رحمان کا امام ہے انس کا اور جان کا جڑا نبی دا خلیفہ ہوئے او امت دا امام ہوندہ ہے تے امام صرف انسانہ دا نہیں ہوندہ توڑی خیر ہوئے جنہ دا بھی ہوندہ ہے اوہ جڑا جنہ نو ہدایت دے وے اوہ او امام ہوندہ ہے جنہوں جن چمبڑ جان او امام نہیں ہوندہ خیر ہوئے توڑی مولا تو انہوں جزائے خیر عطا فرمائے اے خالق کائنات انہوں امامت دیتی حسر دا آسرہ نے حشر بچ آسرہ ہی بارہ نے ہر بندے اپنے امام دے پچھے اٹھنا اللہ دیا بندے انہوں 12 نو مقرر کرنے والا خود شفیع المذنبین نے انہوں دی امامت چومے گا تو شفاعت کرے گا جس خاندان نے اتھے تیرا ساتھ کڑایا افسوس ہے کہ اتھے تھانے جو کسے دا ساتھ کسے کڑایا ہوئے لوگ پوری زندگی اسے کردہ حیاء کر دینا جس میٹر چھڑایا ہوئے باپ ڈالے آئے ہوئے جڑا بندہ آکے چھڑ جاؤ یار غریب بندہ چھوٹے چھوٹے بچے نے گرمی بڑی ہے پکھا بند ہو جائے گا میں بل دینا چھڑ جاؤ لوگ آندھنے ساڑھا اس ساک ڈاشڑے جڑا تیرا گرمی جو ساک ڈاشڑے لوگ آندھنے ساڑھا موسن ہے تیرے پتر بھی ہودا حیاء کر دینے تیاں بھی ہودا حیاء کرنے اللہ دے بندے جن نے تیرا حشر چے ساک ڈانا ہے او دیاں تیاں بازارہ چے رول چھڑی مولا تو ہم جزا دے بے شاید ایک آنسو آ جائے میرے کو 58 منٹ ہو گئے میں ایک کو جملہ پڑھن لگا ایڈا بڑا خاندان ہے آباد صدقہ جاؤں اور تھوڑا جا کسے احسان کیتا ہوئے تے خدا دی قسم لوگ یاد رکھ دینا تے جنہ حشر وچ کھلو کے تیرا ساک ڈانا ہے انہاں دیاں تیاں نو انج رو لے آئی تے وہ کریم ایڈے نے خدا دی قسم مودت جنہوں دن نا مودت ایک قبلہ سلمان والی مودت اسی تے نہیں نہ کر دے ابو ذر جیسی یہ تے مودت دا حصہ ہے جنہ جنہ کسے رو مل جائے تو اسی یقین کرو خاندان ایڈا بڑا ہے ایڈے بڑے پیو دیاں تیاں آئیاں نے یزید دے دربار ایڈے بڑے نانے دیاں نواسیاں سردار زادیاں آئیاں نے تو اسی اندازہ لاؤ کہ جتنے قیدہ چھٹیاں نے حضرت سجاد مہار پھڑ کے ٹرن لگے نا جدو تو بی بی پاک نے فرمایا سجاد بیٹا پھر مہار پھڑ لگی تو فرمایا اممہ تیرے ناکے دی مہار میں نہ پھڑا تے کون پھڑے فرمایا نا تینوں یزید تے لے کے نہیں نہ کدھر جا رہا تینوں میں لے کے وطن تے پہ جانی ہے میں بڑی مشکل نسل پیغمبر بچائی ہے اجے بھی تو ٹرنے اجے بھی تو ہی ٹرنے سوار ہو میرا سونا ناکے دی مہار کسے اور نہ پھڑا دے حضرت سجاد فرماتے ہیں اممہ تو آٹے اونٹ دی مہار تو آٹے ناکے دی مہار ایس تو شام جو کوئی بندہ میں کتھو لایا ہوں جے تو آٹے ناکے دی مہار پھڑ کے تو آٹے اگے کے ٹورے ایتھے آنسو بکے نے بی بی پاک دے فرماندے نے ایڈے بدماشان دے شہر چو میں کی شریف لب لے صدقے بھائی تو انہوں یاد آگیا شریف لب لے فرمایا اممہ ہو کون جان کے پہ پوچھ دینے جان دینے ساڑھے تک گل پہ پہنچان دینے اممہ ہو کون ہے جڑا ایڈیاں بدماشا تو انہوں شریف نظر آیا فرمایا یزید دے دربار دا نوکرے دربار دا ماشکیے پانی پہ چھڑکتا سی جدو میں دربار یزید اچ گئے پھر فرمایا شریف ہے
میرے مولا نے پوچھا اما دی شرافت دے کوئی دلائل حکم فرماؤ تاکہ مومنین تک گل پہنچے. ایڈا بڑا خاندان ہے, ایک قدم آ کے دے یہ تعاون کنا کرتے ہیں. انہیں نہ تے بندے لے آندے سن یزید دے خلاف, نہ احتجاج کیتا ہے, نہ بندے کٹھے کیتے ہیں, نہ چادراں پیش کیتی ہیں, نہ زنجیر لوا سکیا تے نہ قیدہ مکوا سکیا. غریب آدمی سی, چھوٹا ملازم سی. بی بی فرمایا جنہ کو ساڈے نال کردا ہے او کردا ہے اپنی حیثیت دے مطابق, اسی عطا کرنے اپنی حیثیت دے مطابق. او دی جنی حیثیت سی اس میرا حیا کیتا, جنی حیثیت سی میرا حیا کیتا, میں اونوں ہی نوازنا چاہنی ہاں. او چھوٹا بندہ ہے, میں بڑے پیو دتی ہاں, لیکن ویکھ میں کنا نوازنی ہاں. فرمایا میرے ناکے دی مہار پھڑ لے. یزلم دا بیٹا ہے, بشیر نہ ہے, پیو دا شاعر سی, یزید دے دربار وچ انج نوکری کردا سی. میرے مولا نے فرمایا اما پہلی گل سن تے ویکھ بی بی کتنی کریم ہے. بی بی فرماندی ہے پورے دربار چوں کلا بندہ ہے جس میرے اللہ نہیں ویکھیا. تہاڈی آئے تو صدقے آ میں فرماندے نے تھلے منہ رکھیا سو, ایک واری بستر چوک کے میرے اللہ نہیں سو ویکھیا. دوجا بی بی فرماندی ہے اچھی بول نہیں سی سکدا, میرے کولوں 3 واری گزریا گل کرن واسطے, گل تے کولوں پوری نہیں ہو سکی. ایک گل اس 3 پھیریاں چ کیتی ہے. رکدا تے کوئی پوچھدا ایتھے کیوں رکنا ہے, گلاں کرنے آندا میں آندے فرماندے نے میرے کولوں دی گزردا سی, گل کردا کردا ٹر جاندا سی, رہ گئی پھر آ کے کیتی, پھر رہ گئی پھر. ایک گل اس 3 مرحلے چ مکمل کیتی ہے. کیویں بی بی فرمایا جدوں پہلی باری میرے کولوں گزرے ہولی ہولی پیا مینوں سنا کے آندا سی ایتھے کیوں آئے ہو. صدقے جاواں دوجی باری گزریا گل پوری نہ ہو سکی. صدقے جاواں دوجی باری گزریا تے ہولی ہولی بولیا تے بی بی فرمایا پھر میرے کو ایک لفظ آ کے گزریا, تیری ماں دا جنازہ رات نو اٹھیا سی, چٹے دن بازار چوں کیویں گزرے ہو. فرماندے نے تیجی باری گزریا تے بڑا ڈاڈا جملہ اس آکھیا تہاڈا دل نازک ہے تے جملہ سخت ہے. بی بی فرماندی تیجی باری گزریا تے کہن لگا سنیا اوتھے اگ لگ گئی سی, اس اگ وچ شہادت پا لینی سی, تیری جُتی ہے نا بازاراں درباراں چ. اونے مہار پھڑی بی بی دی, اوہی کربلا آیا تے اوہی مدینے آیا. مدینے آ کے اعلان بھی انہیں کیتا, نہ کربلا پڑھنا نہ اعلان پڑھنا. ایک کچھ عرصہ رہن تو بعد عزادارو حضرت سجاد نو کہن لگا جے اجازت ہوئے تو میں ہن تیاں کول ٹر جا. صدقہ جاواں آخری گل ایک منٹ چ بھی مک گئی. تسی گھر پہنچ گئے ہو قبلہ, میں تیاں چھڈ آیا تے جے اجازت ہوئے تو میں تیاں کول ٹر جا. حضرت سجاد اٹھے تے اندر جا کے فرماندے نے پھپھی تساں جڑا مہاری لیا سی وہ اجازتہ طلب پہ کردا. میں آکھیا جنہ تانوں لیاندا سی میں پھپھی جان نو پوچھ کے آنا, وہ تانوں ٹور دین تے ٹر جاؤ. تے آندا میریاں تیاں گھر نے تے میں تیاں کول ٹر جا. بی بی ایتھے آنسو نہ روئی تے رو کے فرماندی ہے جنہ دیاں تیاں گھر ہون انہاں نوں گھر چوں زیادہ دیر دور تے نہیں رہنا چاہیدا. صدقے جاواں پتہ نہیں اس ویلے جناب سغرا دی کی کیفیت ہوئی ہوئے گی جدوں بی بی پاک نے فرمایا تیاں گھر ہون تے پیواں نوں زیادہ دیر تے نہیں رہنا چاہیدا. سجاد انہوں آکھ میری پھپھی آندی ہے میں تینوں ودیا کرنا چاہنی ہوں, ذرا ٹھہر جا. میرے مولا واپس آ گیا, کہنے لگے بیٹھ جا, میری پھپھی آندی ہے اجازت ہے ذرا میں تینوں ودیا کرن دا پروگرام تے بنا لوں. فرمایا انہاں اجازت دے دیتی تے فرمایا ذرا ٹھہر جا. آندے نے میں تینوں توڑنی. تھوڑی دیر بعد کنیز آئی, مولا اندر گئے تے بی بی پاک نے اچرا نو ایک گٹھڑی بنائی سی, کچھ زیورات تھی. میں کیا مناسب نہیں, کپڑا مناسب نہیں, ایک قرآن دا غلاف ہے. او دے وچ بی بی نے فرمایا کہ میرے ویراں دے بوہے تو آئے آ بندہ واپس پہ جاندا ہے. بی بیو میں اپنے اپنے جڑے زیور بچے نے ہوتے وہ جو کچھ کسی کو حیثی ہوتے دیتا گٹھڑی بنا کے تے بی بی پاک نے گلاں 2-3 کیتیاں نو سن لو. آج لیا کے حضرت سجاد فرماتا بشیر میری پھپھی تینوں دعا دے رہی نال فرماندے نے اے کچھ تحفے نے اے اپنی تیاں واسطے لے جا. جدوں باہروں لوگ تیاں کول جاندے نے نا ہائے آکھن والے کدی نہ روو,
ادو لوگ کچھ نہ کچھ لے کے جاتے ہیں تو میری پھوپھی بھی آندی ہے میں دعا دینی ہوں فرمایا تہاڈی پھوپھی دی دعا میرے واسطے کافی ہے انہاں دی کی ضرورت سی اگلا جملہ بڑا اوکھا جی حضرت سجاد فرماندے نے میری پھوپھی پئی آندی ہے اے جو ہے نا اینو قبول کر لے کدی میں وسدی ہوندی نا میرے ویراں دے بوئے بند ہو گئے آیا عباس دی حویلی دا بوئا بند ہے جعفر دا دروازہ بند ہے شبیر دا دروازہ بند ہے حسن دا دروازہ بند ہے آپ بے وگان پیاں ویڑے چھپے کے روندیاں نے کدی میں وسدی ہوندی تے پورا مدینہ ویندا میں اپنے پیو دے بوئے تو سوالی کے میں ٹورنی ہاں میں تینوں لے کے آپ آئیاں جہان ویندا حضرت بشیر فرماندے نہیں بی بی پاک نے بڑی مہربانی کیتی ہے لیکن ایک مہربانی کرو گھر جا کے بھی میں گٹھڑی کھولنی ہے ایک مہربانی کرو ایتھے ذرا کھول کے بخاؤ میں بی بی نے تحفے کی دیتے عزادارو جنہوں نے سجاد علیہ السلام زانوہ طرح کے گٹھڑی کھولی ہے بشیر دے ہاتھ کمبن لگ پہ سر دا ماتم کرن لگ پیا جدوں بشیر دی نظر پئی کسے بی بی دے ہتھاں دے زیور سان کسے بی بی دے کناں دے زیور سان کسے بی بی دے گلے دے زیور سان جڑے اتے دو دور رکھے سن اتے حضرت بشیر پٹ کے ارشاد فرما دے مولا اے سکینہ دے دور میری تیاں پان گیا مارنا جان گیا میری تیاں انہاں دورانو ویکھ کے مہربانی کرو مخدرات عصمت دے زیور واپس لے جاؤ تے بی بی نو آکھو مینوں کوئی ایسا تحفہ دے وے جنوں ویکھ کے میں بھی روندا رہا تے مومن بھی میرے ملے دے روندے رہن حضرت سجاد اندر گئے عزادارو وہ واپس کیتے تحفے فرمایا عزت نے واپس پہ کرتا ہے تے بی بی آندہ کوئی میری عزاداری دا سامان دیو پھر اے دوں اچھی مثال کوئی نہیں میرے کو قرآن دا غلاف ہے اے ٹھپیا رومال 4 تیواں والا بی بی صندوق کھولیا او دے چو کٹ کے فرمایا جا سجاد میں آپ لے آندہ تے مومن ہے انہوں آہ جی عزاداری تینوں چاہی دیا تے علی دی بیٹی دعا بھی دے رہی ہے اور رومال تحفہ لے جا سنبھال کے رکھیں اے حشر دیاں گواہاں چ ایک گواہ ہے حضرت سجاد باہر لے کے رومال آئے تے بشیر آکھیا جویں گٹھڑی کھولی ساجے صدقے ایک واری رومال کھولو عزادارو آخری جملہ ہے کہ میرے مولا نے جڑے ویلے اس رومال نو کھولیا عزیزو او دے درمیان چ 300 راکساں کچھ خوش خون سی او خون بھریا پھٹیا رومال میرے مولا نو حضرت بشیر نے پوچھا ہن ایک واری دسو اے رومال کیڑا زہرہ دے پوتر تے خون والے آنسو داڑھی تک آ گئے تے رو کے فرماتے ہیں اے بشیر میری پھوپھی نے تیرے تے بہت بڑا احسان کیتا ہے اے بڑی مشکل ہے جڑی شاید تینوں دے چھڑی نے کی ہے فرمایا اے رومال ہے جڑی میری ماں رباب نے 10 محرم نو علی اصغر دے گلے تے پتہ اے دے درمیان 300 راگ تینوں دس دے